تیرے واسطے خوشخبری اے۔ کیہڑی بھلا؟ پانی پہلے آ گیا جی۔ خوشخبری کی، جس چیز دا تینوں انتظار سی نا، اوہ آ گئی۔ میں پانی لے کے آ رہیا سی، رستے چ بندہ مینوں کہے، "بھائی، اپنا سامان لے جا۔" ثقافتی چیز اور نایاب چیز اے۔ بجھ کی ہیگا؟ باہر پئی اے۔ لو جی، ماشاءاللہ جی، ہن جیہڑی نایاب جیہڑی چیز اے نا، اوہ تہاڈے نال وی شیئر کردے آں۔ تے میرے سامنے تے آ گئی، میں تے پہچان نہیں لئی۔ امی دی سمجھ نہیں آندی، امی پٹی چنی کاہتوں لیندی؟ اوہ دراصل امی نوں پتہ نہیں لگدا۔ امی نوں جان کے نہیں، امی ایداں ہی گل اے نا، تہانوں پتہ نہیں لگدا دوپٹے دا۔ کس دا؟ وی دوپٹہ تسی سدھا لیندے او کہ پٹھا لیندے او۔ ہتھ چماؤ۔ ہاں، سکون نال بہہ جاؤ، روٹی کھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی آں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، اج جیہڑی نا ٹھنڈی ہوا چلن ڈئی اے، جنت گل وی مزے نال ہوا نال نا ستی پئی اے۔ تے ہن نا دوسرا میں کہیا اونی دیر دے وچ نا میرے پراٹھے وی تیار ہو گئے تے ہن رہ گئی چائے، چائے تیار کردے آں تے فیر بیٹھ کے سارے ناشتہ کراں گے۔ تے اماں جی واسطے چاہ پی ادھر ڈال دتی تے اماں جی نوں ادھر ناشتہ دیندے آں، تے اماں جی ناشتہ کردے، کیونکہ اماں جی نے دودھ نال روٹی کھانی۔ ہاں جی، چارپائی آپاں ادھر کریے، پھڑیو۔ پہلے پانی رکھ لو دوجی منجی تے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ امی، ایتھے نہ بیٹھو، ایتھے نہ بیٹھو، تہاڈے واسطے سیج سجائی اے پھلاں ورگی۔ پھلاں والی سیج سجاواں میں امی جان واسطے۔ چلو جی، روٹی وی تیار امی دی ہو گئی۔ مینوں وی سرکار روٹی دے دیو، فیر میں وی جانا۔ امی دی سمجھ نہیں آندی، امی پٹی چنی کاہتوں لیندی؟ اوہ دراصل امی نوں پتہ نہیں لگدا۔ امی نوں جان کے نہیں، امی ایداں ہی گل اے نا، تہانوں پتہ نہیں لگدا دوپٹے دا۔ کس دا؟ وی دوپٹہ تسی سدھا لیندے او کہ پٹھا لیندے او۔ پچھلی گرمیاں توں لین شروع کیتا، ہن تک پٹھی چنی لیندے ہوئے آ۔ اوہ دراصل پتہ نہیں لگدا ایداں ہی نا امی؟ کہ جان کے کردے او؟ نہیں، پتہ ہی نہیں لگدا۔ سرمہ پان لگے پتہ لگدا؟ ہاں۔ سرمہ اکھاں چ پے جاندا، اوہدا پتہ ہوندا وی سلائی ادھر پانی اے۔ تے میری پیاری ماں، میری جان من، میری جنت۔ تے میں ستی پئی رہی آں نا تے۔ ہتھ چماؤ۔ ہاں، سکون نال بہہ جاؤ، روٹی کھاؤ۔ ماشاءاللہ جی، جنت گل وی اٹھ گئی۔ او ہو ہو ہو، السلام علیکم بیٹا، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آج کل کیسا جا رہا ہے دن؟ گرمی ہے؟ اچھا، ٹھیک ہے۔ اوہو، ماشاءاللہ، امی روٹی کاہدے نال کھا رہے ہو؟ آ ہن امی نوں دیکھ لو، چیتا بھل گیا ہونا وی روٹی، توں کی دتا امی نوں؟ دسنا نہیں۔ ہاں جی، امی روٹی کاہدے نال کھا رہے ہو تسی؟ نہیں۔ کیہدے نال؟ اس نال۔ اس دا ناں کی ہے؟ دودھ۔ دودھ۔ شکر ہے امی نوں یاد سی۔ آ نہ کھا، روٹی کھا لے تے اُتے سٹیں۔ اچھا، اچھا۔ لو جی، ماشاءاللہ، امی جان نے دیکھو تسی نا، چڑیاں دا جیہڑا نا، ایہہ بنا دتا کھاج۔ چڑیاں واسطے روٹی چھوٹی چھوٹی پو رہی ہے۔ اندر چلے جاؤ امی، ہن باہر سیک آ گیا جے۔ کی شے؟ ایہہ ٹنڈے؟ ایہہ میں دے دینا تے تسی کڑی نوں چک لو۔ ہن باہر سیک آ گیا ہے۔ اندر چلے جاؤ۔ تہانوں چارپائی پا دینا تے پکھا چلا دینا۔ سارے راضی ہو؟ سارے ڈگ گئے جی۔ آہ دیکھو، ٹنڈے صاحب ہوری کرکٹ کھیلن لگ گئے، فٹ بال تے گراؤنڈ بنایا ہے ٹنڈیاں نے۔ ہن جی ایہناں نوں چاہیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ Welcome back میری یوٹیوب فیملی۔ تے جداں کہ تہانوں پتہ کہ صبح دا ناشتہ کر کے ڈنر نال دوپہر ہو جاندی ہے، گرمی ہو جاندی ہے، تے اس کر کے فیر کم شم تے ہوندے نہیں ہیگے۔ تے ویسے وی سنن چ آیا کہ نا دل دا اٹیک ہو جاندا گرمی دے نال، تے اس کر کے نا فیر پرہیز ہی کریدا، گرمی دے وچ باہر نہیں کم کریدا۔ تے ہاں جی، میں بنان کی لگی ہانڈی تے آلو تے ٹنڈے دا سالن بنانا، تے انشاءاللہ جیہڑا نا زبردست ہانڈی بنے گی۔ پیاز الحمدللہ جی اوپر فرائی ہون واسطے رکھ تے سی، تھوڑے جیہے ہو گئے سافٹ جیہے۔ تے چمچ جیہڑا نا اج میرا نواں وا، اج ڈوئی نہیں ہیگی، اج چمچہ رکھیا ہویا۔ ایہہ لے کے کیہدے واسطے توں آئی سی؟ ایہہ لے کے میں آئی سیگی مٹھے واسطے۔ ہاں، تے ایہنوں تسی سرکار رلا لیا، سالن وچ پا لیا۔ تے ہن ایہنوں سالن وچ استعمال کر، ویسے مذاق کر رہے، نواں لے لواں گے، ٹھیک ہے نا؟ ٹھیک۔ امی جان جی تسی دیکھ رہے ہو ماشاءاللہ جی اج اندر ستے ہوئے آ۔ جنت گل جیہڑی ہے ہن باہر چک کے اسی لے آئے، کیونکہ امی جان جیہڑے جی اج انہاں نے نہاتا، شاور کیتا تے کہندے جی دل گھبرا رہیا میرا تے کوئی مسئلہ۔ تے میں آکھیا فیر امی ایتھے لیٹے ہوئے سی، ایتھے میں کہیا بھئی تسی نہ لیٹو، فیر اندر چلے جاؤ۔ فیر میں کولر وچ تھوڑا جیہا پانی ہور پاتا تے امی ہوراں دا سر دبایا ہے، سر نوں وی درد سی تے ہن اللہ دا شکر ہے کہ جی اوہ سوں گئے۔ میں کہیا تھوڑا جیہا سوں لو نا، اج سارا دن میرے خیال امی ستی نہیں ہیگی، ہے نا؟ نہیں نا ستے؟ نہیں، کوئی نہیں ستے، اوہ تاں ایویں لیٹے ہوئے سی، اکھ کن کیتی ماڑی جیہی۔ 10، 5، 7 منٹ کیہڑا سون ہوندا؟ اس وجہ توں میرے سر نوں درد ہیگی، تے امی ہن جی ریسٹ کر رہے اونی دیر تک بس۔ تے میں وی پریشان ہو گیا سی اچانک بڑا ڈھیر سارا، کہ امی کہندے، عمران، میرے دل نوں کچھ ہو رہیا، دل نوں کچھ ہو رہیا۔ فیر میں امی نوں پانی پلایا، گلوکوز پلایا، تے فیر جیہڑا جی اندر جا کے لٹایا۔ ہارن سن رہی ہے؟ اوہ جیویں روزیاں دے وچ بولدا ہارن جی چا بول رہیا ہے، کولر دے وچ شاید تہانوں سنائی نہ دے رہیا ہووے۔ میں تہانوں سنانا پکھا بند کر کے۔ ہن سنائی دتا مقدس؟ سٹیشن دا نہیں ہیگا، جیویں مسجد وچ نہیں ہوندا سی خطرناک سائرن وجدا جیویں، یا اوہ جو روزیاں۔ ایہہ کی رولا؟ کدی وی اس طرح آواز نہیں آئی۔ میں جی جا کے پانی لے آواں، پانی وی مکیا۔ مقدس، پانی وچ ہے سی تھوڑا جیہا، وی کڈھ لیندی کین وچ۔ ہاں، آ کڈھ لینا، فیر میں تیرے پانی لیا دیاں۔ اے لے۔ کوئی پیالہ پیولا کوئی نہیں؟ آ ڈول تینوں دے دینا، ایندے چ پا لا۔ ماشاءاللہ جی، پانی بھرن تے میں آ گیا جی، لیکن اج ماشاءاللہ پانی والی جگہ تے میلہ ہی بڑا لگیا ہے۔ میں کہیا چلو تھوڑا سائیڈ تے ہو جانے آں۔ ہاں جی، السلام علیکم۔ سورج وی غروب ہو رہیا ہے، تیرے واسطے خوشخبری ہے۔ کیہڑی بھلا؟ پانی پہلے آ گیا جی۔ خوشخبری کی، جس چیز دا تینوں انتظار سی نا، اوہ آ گئی۔ میں پانی لے کے آ رہیا سی، رستے چ بندہ مینوں کہ بھائی اپنا سامان لے جا، تیری مہربانی ہے، لے جا سامان۔ کی ہیگا؟ کپڑے شپڑے نہیں ہیگے، بڑی بڑی ثقافتی چیز اور نایاب چیز ہے۔ بجھ کی ہیگا؟ باہر پئی ہے۔ نہیں، نہیں، نہیں۔ چل تینوں دکھانا لیا کے۔ لے آواں جی، میں تہاڈے نال وی شیئر کردا۔ تے امی ماشاءاللہ جی اٹھ گئے۔ ہن امی دی پہلے طبیعت دا پچھ لویے۔ اوہ پہلے باہروں چک نہ لواں نا، کوئی چک کے ہی لے جائے گا، پہلے اوہ چک کے لے آواں۔ میں جی باہر رکھی ہے تھڑے تے، تے اوہ پہلے چک کے لے آواں، تہاڈے نال جی شیئر کردا۔ فیر امی نوں اندروں اٹھا کے باہر لے آنے، کیونکہ امی اٹھ گئے ماشاءاللہ۔ لو جی، ہانڈی جیہڑی جی ساڈی ہے تقریباً تیار ہون والی ہے، تے اس توں بعد میں مقدس نوں کہیا کہ جی تینوں دکھانا آں گا ہانڈی بنا۔ تے ماشاءاللہ امی وی ادھر آ گئے اٹھ کے، طبیعت امی ہوراں دی بہتر ہے، شکر الحمدللہ۔ جنت گل ستی ہے تے پنکھا چلن لگ گیا۔ اج ماشاءاللہ جنت گل مقدس دوپہر دی ستی ہوئی ہے نا؟ ہے نا؟ بچہ کہندے نیں سون نال، بچے زیادہ نیند پوری کرے نا تے صحت اوہدی ٹھیک ہوندی ہے۔ ایداں ہی ہے کہ ایویں گلاں ماردے؟ گروتھ اچھی ہوندی ہے۔ گروتھ اچھی ہوندی ہے، یعنی کہ لمبی چھیتی ہو جائے گی۔ جتھے سال وچ اوہنے 5 فٹ دی ہونا، اوتھے 7-8 مہینے دے وچ ہو جائے گی 5 فٹ دی۔ پتہ نہیں۔ ایویں گلاں ہی بنیاں ہوئیاں۔ کیوں امی؟ کوڑ ہے، امی صحیح کہہ رہے، کوڑ ہے، کوڑ ہے نا امی؟ لو جی، ماشاءاللہ جی، ہن جیہڑی نایاب جیہڑی چیز ہے نا، اوہ تہاڈے نال شیئر کردے آں تے میرے سامنے تے آ گئی، میں تے پہچان نہیں لئی۔ تے ہن جی، بسم اللہ۔ چلو جی، بسم اللہ کردے آں جی۔ چیز تہانوں جی شاپر وچ نظر آ رہی ہونی ہے، لیکن ایہہ جی اسی ایہہ کافی دیر پہلے دو تکیے لئے سی، ہیں؟ لئے سی ایہہ۔ تے فیر اوہ واپس کر رہے سی، کیونکہ اوہ چھوٹے سائز سی۔ تسی ساڈے جی ایہہ تھمب نیل وی ایہدا ویکھیا ہونا کافی عرصہ پہلے، لیکن اسی سرہانے دے اوپر چڑھا کے تے فیر کھچی سی۔ ہاں، کھچی سی۔ پر اوہ پورے نہیں صحیح۔ پورے نہیں سی ہیگے۔ فیر اسی ایہہ واپس کیتے، اوہناں نے کہیا سی جی سانوں پھولیں دے وچ ہور جیہڑا نا ایکسٹرا ایڈ کر دیو، تاکہ جی تکیے تے نا آسانی نال آ جان۔ تے مقدس نے دو تکیے لئے سی۔ فیر اس توں بعد میں جی اوہ بندے کول گیا سی تے اوہنوں کہیا سی بھئی سانوں ہور چیزاں بنا دے۔ کیونکہ ساڈے 4-5 مہینے ہو گئے جی اسی ایہناں نوں پیسے جمع کرائے سی۔ میں جی ہن مقدس نوں ایکسٹرا کی لے کے دتا ایہدے وچ ہی؟ دو تکیاں توں علاوہ پنج کشن لے کے دتے۔ ہاں، تے گول تکیے دے دو کور، تے ہاں، تے جیہڑا ایہہ تکیا پیا ہے، ایہدے دو کور۔ ٹھیک ہو گیا۔ اوہ وی کور جیہڑے نا پہلے والے توں چڑھائے ہوئے سی، پھٹ گئے سی۔ میں تہانوں کنی واری کہہ کہہ کے منگوائے تے تاں جے تسی مینوں لیا کے دتے آ۔ تاں تے سفنج چک کے لیا کے دتے۔ تے آہ کی اللہ دی بندی آئی بھین؟ اوہی تے کہندی میں، شکر الحمدللہ آ گئے۔ ہاں، شکر الحمدللہ۔ اتے چڑھا کے دیکھ لا نا، تاکہ ہن اوہنوں اج ہی فون کر دیاں کہ جی ایہہ پورے ہے کہ نہیں پورے ہے۔ ٹھیک ہے امی؟ بڑا تکیہ لے کے آ، پہلے ایہدے تے چڑھا نا۔ نہیں، وڈا تکیہ نا۔ ایہدے توں لاہ دینا ہے۔ لو جی، ہن ایہناں نوں چڑھانے آں تے کشن وی دکھا نا بھائی یوٹیوب فیملی نوں۔ ایہہ کشن ہے جی ساڈے کول۔ لو جی، الحمدللہ جی، اک تکیہ تے میں چڑھایا، بڑا سافٹ تے پیارا لگن ڈیا وا۔ تے ہن ایہناں تے اپر وی چڑھاندی آں تے کداں دا لگدا سارا تہانوں شیئر کراں گی۔ اوہدے تے پورا وی صحیح طریقے نال جی آیا، کوئی کھچیا کھچیا نہیں۔ اسی دکھا مقدس دوسری سائیڈ توں ایہدے جیہڑے تنیاں جی ہن، اوہ کداں دیاں۔ ایہہ جی دیکھو، ایہہ تنیاں بنیاں ہوئیاں۔ جداں میرے قرآن پاک دی گلاب دے نی ٹکی جی بنی۔ ہاں۔ ایداں دی۔ چل، ایہدے تے وی چڑھا نا۔ ہاں جی امی، ہن ایہہ گول تکیے تے چڑھا کھپلا، ایداں ہی چڑھا دے اتے۔ ایہہ نہیں، گول تکیے دا ہی۔ ایتھے ہور پیا ہونا۔ ہاں، آہ گول تکیے دا جی، آہ دیکھو، آہ ایہدیاں تنیاں بنیاں ہوئیاں۔ ایہدے تنیاں ہی بہت نیں۔ ایہہ دو تکیاں دی اکٹھیاں کیتیاں نیں۔ اچھا۔ ایہہ پتہ نہیں۔ کوئی الجھایا ہویا۔ الجھایا ہویا ہے نا؟ کھول لیں گی۔ آہ جی دیکھو نا، آہ تنی وچ پائی ہے، منہ اوپن ہو جاندا ہے، ایہہ کھچ کے بھلا۔ ایہہ چڑیا کی رولا پائی کھڑی ہے؟ چڑھا کے بھلا اتے ہن۔ ہیں؟ لالی بیٹھی؟ او بیٹھی ہے جی لالی۔ بول پت بول۔ چڑھا توں تے میں اوہ لکڑی اگے کر دیاں۔ سالن مقدس اک واری چیک کر لیندی، کتے سڑ ای نہ جائے۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ بالکل پورا آ گیا ہے نا۔ ایتھے ایداں ہوئی۔ ہاں، ایہہ کھچیں گے نا تسمیاں طرح، جیویں شوز دے لیسز نہیں ہوندے، اس طرح ہیگا۔ ایہدی آہ جیہڑی چیز ہے نا، پھل طرح بنائی ہے۔ ہاں، پیاری ہے۔ لو جی، ساڈے ایہہ تکیے بڑے تے وی پورا ہو گیا، ایہدے تے وی ہو گیا۔ ہن کشن رہ گیا، کشن نوں ٹرائی کرنا ہے آپاں۔ کی ہویا؟ ادھر جنت گل کی کہندی؟ کیا کہتی ہو بیٹا؟ جنت گل، گل گلزار۔ میاں۔ ماشاءاللہ جی، کشن وی پورے آ گئے آ۔ تے ایہدی جیہڑی بیک سائیڈ تے وی ماشاءاللہ بہت پیارا ڈیزائن بنیا۔ آہ دیکھو۔ ماشاءاللہ، کشن the design تاں بہت ہی پیارا ہے جی۔ ایہہ دیکھو۔ ایہہ سائیڈاں تے پتیاں بنائیاں چار، ہاں۔ درمیان چ پھل۔ یلو کلر دا ہے، بہت پیارا ڈیزائن ہے۔ تے ایہدے دونوں دوجے پاسے، اچھا، ایہہ سارے پھل نیں دونوں پاسے، تے ایہدے دوجے پاسے کی؟ ایہدے پاسے ڈبیاں ہیگیاں، ہیں؟ ہاں جی امی، پسند نیں؟ ہاں، صحیح۔ بہت پسند ہے۔ بہت پسند ہے۔ شکر الحمدللہ۔ دیکھ لو، شوربا اینا بڑا۔ زبردست ہو گیا۔ لو جی، شکر الحمدللہ جی، دوپٹہ بچا جلدا ہی۔ سالن وی ساڈا پک گیا جی۔ سالن دی کوئی رنگت اس طرح دی ہے جی۔ اینوں بجھا دئیے۔ ایہہ گرم کنی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بچ گئے، بچ گئے۔ ایتھے رکھدے آں جی، اتے پانی پاندے آں۔ کوئی ہور لکڑی بجھان والی ہیگی؟ مقدس، توں روٹی بنا لا، سالن بن گیا تے میں جیہڑا نا کولر کڈھ دیاں، چارپائیاں سدھیاں کر دئیے۔ ٹھیک ہے؟ کی ہویا سو؟ تینوں ویکھیا سی تے۔ ہیں؟ ہاں؟ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، مزیدار ٹیسٹی سالن جیہڑا تیار ہو گیا وا۔ تے ہن اسی بسم اللہ کرن دے آں۔ اماں جی نوں دے دتا، اماں جی نے بسم اللہ کر لئی۔ اور جنت گل جیہڑی نا روئی جاندی ہے۔ جنت گل پتہ ہے کیا کرتی ہے؟ جنت گل کہتی ہے کہ یہ نہ تو کھانا کھائیں، نہ تو پانی پئیں، نہ سوئیں، یہ بس مجھے اٹھا کے رکھیں۔ کبھی کبھی تو ایسے ہوتا ہے کہ جی اس کو لٹا دینا دودھ پلا کے، تو صبح سے شام تک یہ بولتی ہی نہیں ہے، بیچاری لیٹی رہتی ہے۔ لیکن اج اینوں پتہ نہیں کی ہو گیا، رولا ہی پائی کھڑی ہے۔ دراصل نا گرمی ہے، اس وجہ توں بے چین جی ہے جنت گل۔ پنکھا چلا دینے آں، دراصل پانی مکیا پیا نا، دوجا پکھا چلاواں گے تے گرم ہوا دے گا۔ میں فیر پانی پا لئیے، کھانا بعد چ کھا لواں گے۔ ہاں جی امی، سالن پسند آیا تہانوں؟ صحیح ہے۔ مزے والا ہے۔ امی جی دیکھو جی، نال لسی رکھ کے تے نال سالن تے روٹی کھا رہے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امی نوں بسم اللہ بھل گئی نا دراصل۔ میں تاں اگے پیتی ہے۔ بسم اللہ پیتی؟ بسم اللہ پیتی؟ ہاں۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جی ایہہ تھوڑا جیہا پیاز کٹیا، کیونکہ پیاز یا ٹماٹر یا کوئی چیز کھانے چ نہ ہووے، چاہے کھانا دوپہر دا ہووے، چاہے رات دا ہووے، روٹی دا مزہ نہیں آندا۔ ماشاءاللہ جی، اج جیہڑا سالن مزیدار بنیا ہویا سی نا، اج جی الحمدللہ کھانا شانا کھادا۔ فیر جی ددھ لے کے آیا تے فیر جی میں نہایا۔ مقدس، جنت گل نوں نہوا دے، یقین کر جے میں نہا کے نکلیا نا، انج لگدا جیویں جنت وچ پھردا۔ نہا کے نکلیا نا، انج لگدا جیویں جنت وچ پھردا۔ انی پیارا لگ رہیا اے، ہلکی ہلکی ہوا چل رہی اے، بڑا مزہ آ رہیا اے۔ جنت نوں نہوا دے۔ میں پہلے ہی نہوا نہوا دتا جنت نوں؟ نہوا کے، کپڑے شپڑے پوا کے سلا وی دتا۔ واہ، جنت نوں پچھیا نہیں کداں لگ رہیا؟ خوش ہو گئی سی۔ خوش ہو گئی اے؟ دیکھ لے، نال نا، ایس ٹائم نال ہووے نا بندہ تے میں کہنا یقین کریو سارے دن دی تھکاوٹ اتر جاندی۔